رب اعوذ بک من همزات الشیاطین واعوذ بک رب ان يحضرون اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انا نحن نزلنا الذکر وإنا له واجب الاحترام سامعین حضرات، اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا دبا بے شمار لا تعداد درود و سلام آمن دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے قرآن پاک دے اندروں میں جو اس وقت ایک آیت دی تلاوت دا شرف حاصل کیتا ہے، اس آیہ مقدسہ مطہرہ دے اندر خالق ارض و سما نے اپنی پاک کتاب قرآن کریم دی حفاظت دا ذکر فرمایا۔ قرآن ایک ایسی کتاب ہے جس نو نازل بھی اللہ ذوالجلال نے فرمایا ہے اور ایدی حفاظت دا اعلان بھی آپ فرمایا۔ گزشتہ دنوں عید الاضحیٰ والے دن سویڈن دے اندر قرآن پاک دے اوراق نو نظر آتش کیتا گیا، یعنی جلایا گیا۔ اور اے اسلام دے دشمنہ دی طرفوں پہلا واقعہ نہیں، بلکہ روز اول تو لے گئے جدوں تو قرآن نازل ہونا شروع ہویا، اس دے دشمن اس دن تو ہی اے دی توہین کر دے آ رہے ہیں۔ آمنہ دلال جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم دے زمانہ پاک دے اندر اس وقت دے جڑے کافر سن وہ بھی قرآن پاک دی توہین کردے سن۔ جدوں قرآن پڑھیا جاندہ وہ شور مچاندے سن، کدی چیخاں مار دے، کدی سیڑیاں بجان دے، کدی تالیاں بجان دے۔ وہ اے آندے سن کہ قرآن جڑا ہے اینو نہ سنو، لیکن اللہ ذوالجلال والاکرام نے اپنے محبوب پیغمبر تے پھر قرآن دی اے آیت نازل فرمائی، فرمایا سونیا اس قرآن نو نازل بھی اساں کیتا ہے اور اے دی حفاظت بھی اسی آپ ہی کریں گے۔ تاریخ گواہ ہے، قرآن نو مٹان والے بڑے آئے، انہوں نے آکھیا قرآن نو جلا دیو، معاذ اللہ اینو ختم کر دیو، لیکن قرآن آج بھی زندہ ہے اور قیامت تک قرآن باقی رہے گا۔ فرانس دے اندر قرآن پاک دی توہین اس طریقے نال کیتی گئی، اوتھوں دیاں عورتاں نے اپنے لباس دے اتے قرآن دی آیات لکھ کے تے انہوں اپنے بدن دے پہنیا۔ ہالینڈ دے اندر قرآن پاک دی توہین کیتی گئی، پھر سویڈن دے اندر آج تو 5-6 مہینے پہلے بھی قرآن پاک دی توہین کیتی گئی، پھر ہم دوبارہ قرآن دی توہین کر کے وہ اے سمجھ دینے کہ اساں بڑا بڑا مارکا مار لیا، لیکن یاد رکھو قرآن دی توہین کرنے والا اس کائنات دے اندر بھی ذلیل ہے، قیامت والے دن بھی ذلیل ہوئے گا۔ کہو انشاءاللہ۔ یہ ساڈا عقیدہ ہے، یہ ساڈا دعویٰ ہے، اسی اے کہنے ہیں قرآن لا ریب کتاب ہے، قرآن افضل تے اعلیٰ کتاب ہے، اینو نازل اللہ نے فرمایا ہے، اپنے محبوب پیغمبر دے نازل کیتا ہے اور جناب جبریل دے ذریعے نازل فرمایا ہے۔ جدوں تک زمین باقی ہے، جدوں تک آسمان باقی ہے، اللہ دی کتاب بھی ادوں تک باقی رہے گی۔ آئیے ذرا سمجھیے، میں آج دے خطبہ جمعہ دے اندر قرآن پاک دی عظمت و شان دے حوالے نال اور پھر اے دی حفاظت دے حوالے نال چند ضروری باتاں تواڈے گوش گزار کرنیاں نے، تاکہ میرا اے پیغام لوگاں تک پہنچے، لوگاں نو اسی اے بات باور کروانا چاہنے ہیں کہ ساڈی محبت ہے قرآن نال، ساڈا پیار ہے قرآن نال، اور جیڑا بھی ساڈی اس محبت دے درمیان حائل ہون دی کوشش کرے گا اسی او دے نال ٹکرا جاواں گے انشاءاللہ۔ آئیے ذرا سمجھیے، میرے اور تواڈے پاک پیغمبر جناب محمد، کہو ذرا صلی اللہ ہو۔ تسی ٹھلے ٹھلے رہندے ہو، پتہ نہیں کی گل ہے، نبی پاک دا نام آئے درود پڑھیا کرو۔ میرے اور تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ نے اپنے پیغمبر تے قرآن نازل فرمایا،
فرمایا انا نحن نزلنا الذکر وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ اے میرے سونے محبوبہ اساں قرآن نو نازل بھی آپ کیتا ہے۔ ایتھے ذکر دا لفظ بولے ہے، ذکر تو مراد اللہ دا قرآن ہے۔ فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّکْرَ، اساں اس ذکر نو آپ نازل کیتا ہے، اے دی حفاظت بھی اسی آپ کرانگے۔ اللہ فرماندے نے سونیا اے دیاں حفاظتاں دا ذمہ بھی اساں لے لیا۔ ہن اللہ نو علم ہے، اللہ جاندا ہے، اللہ دے علم دے اندر اے بات ہے کہ آن والے دور دے اندر اس قرآن دی توہین کرن والے بھی آن گے، اس قرآن نو ختم کرن دیاں کوششاں بھی کیتیاں جان گیاں، اس قرآن نو مٹان والے بھی بڑے آن گے، لیکن اللہ نے سارے اے جناب شک شبے دور کر دیتے نے کہ پتہ نہیں کی بن جائے گا۔ قرآن نو مٹان والے آن گے، اے نو ختم کرن والے آن گے، لیکن کی بنے گا؟ اللہ فرماتے ہیں اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّکْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ اے کائنات دے لوگو میں سارے شک شبے دور کر دیتے نے، مت کوئی سمجھے کہ اسی قرآن نو مٹا لوانگے، مت کوئی سمجھے اسی قرآن نو ختم کر دیانگے، نا نا نا، بلکہ قرآن نو مٹان والے خود مٹ جانگے، قرآن نو ختم کرن والے خود ختم ہو جانگے، قرآن باقی رہے گا۔ اللہ پاک نے قرآن دیاں آپ حفاظتاں فرمائیاں نے، آؤ نظرہ غور کرنا، میرے اور تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ جتھے تیرے محبوب پیغمبر لیٹے نے اونا دے روزہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمانا اور ساڑھی طرفوں کروڑا درود و سلام دیاں بارشاں برسانا۔ کون میرے محبوب پیغمبر علیہ السلام؟ سونا آمنہ دلال بڑا صاحب کمال کون ملے او دے نال۔ سبحان اللہ کہہ دیو، سونا آمنہ دلال بڑا صاحب کمال کون ملے او دے نال، اس دے جمال وانگو کسے دا جمال نہیں، اس بے مثال دی کوئی مل دی مثال نہیں، اس بے مثال دی کوئی مل دی مثال نہیں۔ سونی انگلی دے اوٹے ہویا چان ٹوٹے ٹوٹے، سونی انگلی دے ہویا اوٹے ہویا چان ٹوٹے ٹوٹے، کون ملے او دے نال۔ اینے ساڑھے آقا میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم، آپ دے دور پاک دے اندر بھی اس وقت دے کافر جڑے نے اونا قرآن دی توہین کیتی ہے، اونا قرآن پاک نو سن کے شور مچایا۔ اللہ پاک دا قرآن اعلان کر رہا، اللہ فرماتے نے وَقَالَ الَّذِينَ كَفَرُوا لَا تَسْمَعُوا لِهَذَا الْقُرْآنِ وَالْغَوْا فِيهِ لَعَلَّكُمْ تَغْلِبُونَ۔
جدوں آقا قرآن پڑھ دے بیت اللہ دے اندر میرے پیغمبر قرآن پڑھ دے نے یا صحابہ قرآن پڑھ دے اے کافر کی آندے نے لا تسمعوا لہذا القرآن اور لوگوں قرآن نہ سنے آجے لا تسمعوا لہذا القرآن لوگوں قرآن دی تلاوت نہ سنے آجے لعلکم تغلبون اگر تسی غالب آنا چاندے ہو اونا دا نظریہ ایزی او اے سمجھ دے سن کہ سارے فسادات دی جڑ جیڑی ہے اے قرآن معاذ اللہ آندے سن جی ساریاں لڑائیاں دی جڑ جیڑی ہے اے قرآن معاذ اللہ تے جے تسی غالب آنا چاندے ہو تے ایدہ ایک کوئی ذریعہ تے سبب لا تسمعوا لہذا القرآن اے قرآن دی تلاوت نہ سنے آجے ہن اونا دا عقیدہ تے اے وے لیکن جن نے اس دور دے اندر آمنہ دے لال دی زبان نبوتوں قرآن سنے اللہ ذوالجلال دی قسم اللہ نے اونا دے دل دی دنیا بدل دی ہے او کافران دے سن قرآن نہ سنے آجے لیکن جنہ قرآن سن لیا رب کعبہ دی قسم ہے اونا نو رب نے ایمان جیسی دولت نال مالا مال کر چھڑیا او آندے سن قرآن نہ سنیا جے تے جنہ سن لیا رب نے دل دی دنیا کیویں بدل دیتی ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی زبان تو جے اونا قرآن سن لیا نا اب ایک آیا آن والا نام دا طفیل دوسی ہے اپنے علاقے دا سردار بندہ اپنے علاقے دا چودری بندہ اینو نا لوکاں دسیا اے مکے دے مشرکاں دسیا آندنے طفیل قرآن نہ سنی محمد دی زبان تو صلی اللہ علیہ وسلم تے جے جانا ہی نا اپنے کنہ وچ روح للہ تاکہ تیرے کنہ دی اندر او دی آواز نہ پہ سکے اے تو پھیل آیا نا انہیں مکے دے کافران دیاں گلہ سنیاں انہیں واقعی اپنے کنہ دے اندر روحی للہ اپنے کانے نے بند کر لین چل دیاں مکہ معظمہ پہنچیا میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم آمنہ دے لال علیہ السلام دے بارے انہیں سنیا آندے نے جیڑا اے دی گل سن لیندہ ہے او اے دے ہو جاندہ ہے اے محمد بڑا بڑا جادوگر ہے معاذ اللہ تے اے دی گل وچ جیڑا بندہ جناب اے دی گل سن لے او دے ہو کے رہ جاندہ ہے انہیں جناب اپنے کرنا وچ روح لے لیا مکہ پاک آندہ ہے بڑا سیانا ہے اپنے علاقے دا چودھری یہ ذمہ دار بندہ ہے سردار بندہ اے دے دل دے وچ خیال آیا انہیں سوچیا تو پھیل تو تے بڑا سیانا بندہ تو تے بڑا عقل مند تے دنا بندہ لوکاں تے نو ایم ہی ترا دیتا تے ڈرا دیتا بھلا سنن دی اندر کی حرج ہے بھی اگلے بندے دی گل سن لے جائے اے دے اندر بھلا قباحت کی ہے آندہ چلو میں سنا تے صحیح نا جے او دی گل میرے دل نو لگ گئی تے من لواں دل نو نہ لگی تے نہیں مننا گا انہیں اپنے کنہ وچوں روحیاں کٹ دیتیاں آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے کول آیا اے نا ہن آ کے تے میرے آقا علیہ السلام کو قرآن سن رہے ہیں میرے آقا قرآن پڑھ دینے بسم اللہ الرحمن الرحیم والطور پھر کو سبحان اللہ خدا دی قسم ہے اور جدو اینی گل ذہن وچ آ گئی ہے جے منن والی ہوئی تے من لواں گا نہ منن والی ہوئی تے نہیں مننا گا اینی گل جدو ذہن وچ آ گئی ہن سمجھو کم بن گیا ہن کم اور گل بن گئی ہے گل بن گئی ہے سبحان اللہ اے قرآن نورانی شیشہ سبحان اللہ قرآن کتنی پیاری کتاب ہے اے قرآن نورانی شیشہ تے سیدھی راہ
ਵਿਖਾਵੇ ਤੇ ਜਿਹੜਾ ਇਸ ਨੂੰ ਗੱਲ ਨਾਲ ਲਾਵੇ ਜਿਹੜਾ ਇਸ ਨੂੰ ਗੱਲ ਨਾਲ ਲਾਵੇ ਉਹ ਸਿੱਧਾ ਹੀ ਜੰਨਤ ਜਾਵੇ ਆ ਵੇਖੋ ਹੁਣ ਤੁਫੈਲ ਦੌਸੀ ਨੇ میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دی زبان جو قرآن سن لیا سبحان اللہ جو جو قرآن سندا جا رہا ہے اے دے دل تے اثر ہوندا جا رہا ہے تے ذہن وچ خیال آیا آندا طفیل ایویں بھلے آئی رہا ہے اے تے گل انکار کرن والی ہے ہی اے کتاب تے چھڈن والی ہے ہی نہیں اے قرآن جیڑا اے تے بڑی پیاری کتاب اے قرآن تے بڑی اعلیٰ کتاب اے قرآن تے بڑی سونی کتاب سبحان اللہ اسے ویلے میرے پیغمبر دا کلمہ پڑھیا اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمد رسول اللہ میرے آقا دا کلمہ پڑھ لیا قرآن سن کے اچھی بولو کی سنے اچھی بولو کی سنے قرآن سنیا انہیں جناب قرآن پاک دیاں تلاوتاں سنیاں اللہ دی قسم دے دل تے اینا اثر ہویا کہ نبی دا غلام بن گیا اے قرآن اینی پیاری کتاب اے قرآن اینی اعلیٰ کتاب اور ویسے بھی آج دا کوئی جناب قاری پڑھے خوش الہان جناب امام کوئی تلاوت کردہ ہوئے دل نو بڑا سکون آؤندا ہے سرور آؤندا ہے ہر بندہ جناب آندا ہے واہ جی ماشاءاللہ فلان حافظ صاحب نے قرآن پڑھیا مزہ آ گیا ہے فلان قاری صاحب نے قرآن پڑھیا ہے دل نو سکون آ گیا ہے دل ٹھر گیا ہے وہ کنا پیارا منظر ہوئے گا پڑھن والا آمنہ دا لال ہوئے گا سنن والے نبی پاک دے صحابہ ہوں گے جے آمنہ دے لال پڑھ دے ہون سبحان اللہ کنا پیارا سرور دے سکون ہوندہ ہوئے گا میرے آقا علیہ السلام دے پروانے قرآن سن دے ہون گے ادھوں تے منظری کچھ اور ہوئے گا اللہ اکبر کبیرہ میرے بھائی اور میرے برادر بعض روایات اندر ہوندہ ہے ایک دفعہ نا اللہ نے فرشتیاں دے سامنے سورہ یاسین پڑھی سبحان اللہ پڑھن والا خود رب ذوالجلال ہوئے ہیں تے کنا جناب پیارا منظر ہوئے گا میں صدقے جاواں قربان جاواں اے قرآن جیڑا نا اللہ پانے نو بڑا پیارا قرآن بنایا بڑا پیاری کتاب بنایا اللہ فرماتے ہیں الرحمن الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان اللہ پاک نے قرآن دا ذکر فرمایا اللہ پاک نے قرآن دا تذکرہ فرمایا ہن آؤ نظر میں دسیاں قرآن کیسی کتاب ہے اینو اللہ پاک نے کنی پیاری کتاب بنایا ہے اللہ نے قرآن پاک دے اندر اعلان کر دیتا ہے اے میرے سونے اپنی زبان نبوتوں اعلان کر دے ہونا اے قرآن جیڑا کنی پیاری کتاب ہے اللہ نے نا قرآن دے آغاز دے اندر سارے شک شبے مکا دیتے ہیں اللہ فرماتے ہیں الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین اے قرآن جیڑا دے جناب دے اندر کوئی شک نہیں کوئی شبہ نہیں اے لا ریب کتاب واسط کے جاواں قرآن دی عظمتوں قربان جاواں قرآن کی
چیز ہے اللہ پاک نے قرآن دے بارے اعلان فرمایا ہے اے قرآن چھیڑا نا اے منزل من اللہ کتاب ہے تنزیل من رب العالمین اے قرآن کیا ہے قرآن کلام الہی ہے اللہ فرما دینا وَإِنْ أَحَدٌ مِّنَ الْمُشْرِكِينَ اسْتَجَارَكَ فَأَجِرْهُ حَتَّى يَسْمَعَ كَلَامَ اللَّهِ قرآن کی یہ قرآن برکتاں والا ہے ھذا کتاب انزلناہ مبارک قرآن بابرکت کتاب ہے اللہ پاک نے برکتاں والی کتاب بنایا قرآن کی ہے قرآن نور ہے اللہ فرماتے ہیں وَأَنزَلْنَا إِلَيْكُمْ نُورًا مُبِينًا قرآن کی یہ قرآن شفا ہے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ قرآن ہدایت بھی ہے قرآن نور بھی ہے قرآن برکتاں والی کتاب ہے قرآن اللہ نے شفا بنایا آمن لے قرآن دا کہنا جے تو جنت وچ گھر لینا رب دے کولوں جنت لینی ہے قرآن نو مننا پوے گا آمن لے قرآن دا کہنا جے تو جنت وچ گھر لینا آمن لے قرآن دا کہنا جے تو جنت وچ گھر لینا پھر لگ جا نبی دے آکھے رب دے گا جنت آپ رب کو جنت لینی ہے کہ نہیں لینی جے وہ نا کلاس لگی نا تے استاد پوچھنے لگا بچیاں نو کس کس نے بھئی جنت جانا ہے ہاتھ اٹھاؤ سارے ہاتھ چک لے اقبال نے نا ہاتھ کو نہ چکے او تو ہاتھ کیوں نہیں چکے تو نہیں جنت جانا جی سر میری ماما کہتی تھی اسکول سے سیدھے گھر آنا ہے اساں ایتھوں سیدھے گھر بھی جانا ہے تے مرن تو بعد سارے بولو انشاءاللہ جنت وچ بھی اچھی بولو جنت وچ بھی انشاءاللہ جانا اللہ دے فضل و کرم نال آمن لے قرآن دا کہنا جے تو جنت وچ گھر لینا پھر لگ جا نبی دے آکھے رب دے گا جنت آپے نہ کر تو ظلم تے پاپے ایتھے بیٹھ صدا نہیں رہنا آمن لے قرآن دا کہنا جے تو جنت وچ گھر لینا تے بڑی پیاری گل ذرا سنیا دھیان نال پھر چل ہم کے بیت اللہ کر معاف گناہ تیرے اللہ پھر چل ہم کے بیت اللہ کر معاف گناہ تیرے اللہ او دی رحمت دا پھڑ پلا او دے در تے بیرو لینا آمن لے قرآن دا کہنا جے تو جنت وچ گھر لینا چھڈ رسم رواج تمامی چھڈ رسم رواج تمامی کر نبی دی قبول غلامی اسی رسمہ دے پیچھے کدی لگے اور بولو یار اسی اللہ پاک دے فضل نال قرآن و حدیث سے پابند ہاں چھڈ رسم رواج تمامی کر نبی دی قبول غلامی تینوں ہوراں وی دین سلامی ہن بابے بھی کہہ دیو سبحان اللہ تینوں ہوراں وی دین سلامی والا سنت والا گہنا آمن لے قرآن دا کہنا جے تو جنت وچ گھر لینا قرآن کیا ہے قرآن نور ہے قرآن کیا ہے قرآن ہدایت ہے قرآن کیا ہے قرآن شفا ہے قرآن کی ہے قرآن رحمت ہے جے جناب رب دی جنت دا تذکرہ پڑھنا ہی قرآن پڑھ
پڑھ، جہنم دا تذکرہ ویکھنا ہی قرآن پڑھ، ریاضی ویکھنیاں تے قرآن پڑھ، سائنس ویکھنیاں تے قرآن پڑھ، اپنا جناب مستقبل ویکھنا ہی تے قرآن پڑھ، ماضی ویکھنا ہی تے قرآن پڑھ، ہدایت لبنیاں تے قرآن پڑھ، رب دی رحمت لبنیاں تے قرآن پڑھ، زمین دا تذکرہ ویکھنا ہی قرآن پڑھ، آسمان دا تذکرہ ویکھنا ہی قرآن پڑھ، چند تے سورج ویکھنا ہی قرآن پڑھ، ستاریاں دا تذکرہ سننا ہی قرآن پڑھ، ساری کائنات دا علم ویکھنا ہی تے رب دا قرآن پڑھیا کر۔ قرآن کی ہے، قرآن کیا ہے؟ اللہ ذوالجلال فرماندے نے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّکْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ قرآن نازل اساں کیتا اے دی حفاظت دا ذمہ بھی ساڈے کول ہے، اے دی حفاظت بھی اسیں کرانگے۔ اور قرآن تے جناب سب تو بڑی قرآن دی حفاظت کی ہے۔ آؤ ذرا میں ہن گل حفاظت میں لے کے جاواں۔ قرآن دی سب تو بڑی جناب حفاظت اے وے جویں رب نے قرآن نو نازل کیتا ایویں اے دے تے عمل بھی کرنا ہے۔ بڑے لوگ ہی آندے نے جی میں مسلمان ہاں، مینوں قرآن نال بڑی محبت ہے، قرآن نال جناب مینوں بڑا پیار ہے، لیکن جدوں منن دی واری آوندی ہے تے پھر سارے آئیں بائیں شائیں۔ او ویکھو جی اے بھی پھر مجبوریاں بھی تے کچھ ہوندیاں نے، ویکھو جی پھر مجبوریاں آڑے آوندیاں نے۔ رب کعبہ دی قسم ہے جتھے رب دا قرآن آ جائے اوتھے مجبوری چل دی۔ اچھی بولو۔ نبی پاک دے صحابہ نے قرآن سونے ہیں تے قرآن تے عمل بھی کیتا ہے۔ نبی پاک دے صحابہ نے قرآن سنے ہیں، قرآن تے عمل کر کے دکھلایا۔ میں نبی پاک دے صحابہ دا قرآن نال تینوں پیار دس دیاں۔ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دی زوجہ محترمہ، میری اور تواڈی اماں جان سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے جدوں جناب منافقاں نے بدکاری دیاں تہمتاں لگائیاں نے معاذ اللہ، میری اماں جان تے انہاں بدبختاں نے تہمت لگا دیتی ہے نا، تے انہاں تہمتاں لگان والیاں وچ نا ایک مستہ بھی شامل۔ مستہ کون ہے؟ میرے پیغمبر دا صحابی ہے، اور اے جناب ابو بکر صدیق دا رشتہ دار بھی ہے۔ میرے آقا علیہ السلام دی زوجہ محترمہ ماں عائشہ دے اے تہمتاں لگان والیاں دے اندر جناب مستہ بھی شامل ہے۔ تے میرے پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اس مستہ نو مہانہ خرچہ دین دینے۔ مستہ کمزور بندہ ہے، مستہ غریب آدمی ہے، جناب ابو بکر صدیق مہانہ خرچہ دے کار پیج دینے۔ جدوں پتہ چلے آنا مستہ بھی میری بیٹی عائشہ تے تہمت لگان والیاں دے اندر شامل ہے، میرے ابو بکر نے اعلان کر دیتا ہے او مستہ آج دے بعد تیرا خرچہ بند، آج دے بعد تیرا خرچہ ظاہر بیٹی دے تہمت لگان والا بندہ ہے، ہر بندے دی یہی حالت ہوئے گی، آکھے گا میں تینوں نالے خرچہ دینا نالے تو میری بیٹی دے تہمتاں لگانا ہے، اور بڑی عجیب گل ہے جا آج تو بعد میں تیرا خرچہ بند کر دینا۔ حضرت ابو بکر صدیق نے بھی مستہ دا خرچہ اچھی بولو مستہ دا خرچہ بند کر دیتے۔ اللہ پاک نے اپنے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے قرآن نازل فرما دیتا ہے۔ اللہ فرما دینے سونے اپنی زبان نبوتوں اعلان کر دیو وَلَا يَأْتَلِ أُولُو الْفَضْلِ مِنْكُمْ وَالسَّعَةِ أَنْ يُؤْتُوا أُولِي الْقُرْبَى وَالْمَسَاكِينَ وَالْمُحَاجِرِينَ فِي سَبِيلِ اللَّهِ وَلْيَعْفُوا وَلْيَصْفَحُوا وَلْيَعْفُوا وَلْيَصْفَحُوا أَلَا تُحِبُّونَ أَن يَغْفِرَ اللَّهُ لَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ اللہ نے
نے قرآن نازل فرمایا اے میرے نبی دے صحابیو کیا تسی اس گل نو پسند نہیں کردے تسی لوگاں دے جناب جرماں نو معاف کر دیو انہاں تو درگزر کر دیو این یغفر اللہ لکم اے دے بدلے اللہ تواڈے گناہ معاف کر چھڑے گا جناب ابو بکر صدیق نے جدوں اے آئے سنی نا اکھاں دے وچوں آنسو نکل اوندے نے آندے نے اللہ دے پیغمبر جی میں ایسے بات نو پسند کرنا میں مصرع دا خرچہ آج دے بعد ڈبل کر دیتا ہے میں دگنا کر دیتا ہے کوئی گل نہیں انہیں میری بیٹی تے تہمت لگائی ہے لیکن رب دا چونکہ قرآن نازل ہو گیا ہے میں اے دا خرچہ ڈبل کر دیتا ہے سونیا میں اے چاہنا رب میرے گناہ معاف کر چھڑے سبحان اللہ میرے ابو بکر نے قرآن سونے تے عمل کر کے دکھلا دیتا ہے اے جے قرآن دی اصل حفاظت لوگی دعوے کری جاندے نے بلے بلے بڑی محبت ہے بڑا پیار ہے عمل قرآن تے کرنا کوئی محبت دا فائدہ نہیں آئیے نا اس تو اگے آ جاؤ نا قرآن تے صحابہ نے کیویں عمل کر کے دکھلایا صحابہ نے قرآن نو کیویں من کے دکھلایا جدوں میرے پیغمبر تے پردے دیاں آیتاں نازل ہویاں نے نا اللہ فرماندے نے یا ایھا النبی قل ازواج وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن سونے اپنی بیویاں نو اپنی بیٹیاں نو عام مومنہ دیاں عورتاں نو کہہ دیو نا اپنے چہریاں تے پردے لے لو اپنے چہرے ڈھک لو پردہ کر لو جدوں آیت نازل ہوئی نا میرے محبوب پیغمبر علیہ السلام عشاء دی نماز میرے پیغمبر نے مسجد دے اندر ادا فرمائی ہے آقا نے اے آیت پڑھ کے نا اپنے صحابہ نو سنا دیتی ہے صحابیات نے قرآن دی آیت سن لئی ہے تے گھراں دے اندر چالیاں جاندیاں نے ساری صحابیات جیڑیاں نے اپنے اپنے گھراں دے اندر ٹر جاندیاں نے صحابہ آندے نے اساں ویکھیا اس رات ساری رات لوکاں دے گھراں دے اندر چراغ جلدے رہنے دیوے بل دے رہنے پوچھے آگے آبی کی گل آج ساری رات گھراں دے اندر چراغ بل دے رہنے دسن والے دسیاں اصل وجہ ایوے جدوں آیت پردے دی نازل ہوئی ہے ساریاں عورتاں نے اپنے گھراں دے اندر چراغ جلا کے گھراں دے وچوں کپڑے لب لب کے ٹاکیاں لب لب کے چادراں بنا لیاں نے ساری رات عورتاں اپنے گھر وچوں کپڑے دیاں ٹاکیاں لب لب کے تے چادراں سی سی کے اپنے چہریاں تے لیندیاں رہیاں نے سبحان اللہ نبی پاک دے صحابہ نے بھی قرآن تے عمل کیتا ہے نبی پاک دی صحابیات نے بھی قرآن تے عمل کیتا ہے ایک اور میں نبی دا تینوں پروانہ وکھا دیاں جن نے قرآن تے عمل کر کے دکھلایا جن نے قرآن من کے دکھلایا اللہ فرماندے نے لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون اے جدو قرآن دیا نازل ہوئی نا میرے آقا دا صحابی جناب ابو طلحہ رضی اللہ تعالی اس آیت دا مطلب اے وے اودوں تک بندہ اللہ دے کولو اجر حاصل نہیں کر سکدا جدوں تک اپنی پسندیدہ چیز نو اللہ دے رستے دے اندر قربان نہیں کر دیندا حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالی عنہ نے جدوں قرآن دی آیت سنی نا آمنہ دے لال دے کول اوندے نے عرض کر دے نے سونیا میرا ایک باغ ہے کھجوراں دا باغ ہے سونیا مینوں بڑی او دے نال محبت ہے مینوں بڑا ہی او دے نال پیار ہے اللہ دے نبی جی تسی گواہ بن جاؤ میں سارے دا سارا باغ جیڑا اللہ دی راہ دے اندر قربان کر چھڑیا سبحان اللہ اپنے گھر چلے جاندے نے باغ دے اندر داخل نہیں ہوندے باہر دروازے تے ہی کھڑے نے اپنی بیوی نو آواز لگاندے نے نہیں میری گھر والی ہے جلدی نال باہر نکل آؤ نا بیوی پریشان ہو گئی ہے آخر وجہ کی ہے تسی اندر کیوں نہیں آ رہے باہر کھلو گئی آوازاں دین دے ہو بے آندے نے باغ آج دے بعد میرا نہیں میں رب دے راہ اندر وقف کر چھڑے ہے جڑا رب دے راہ وچ دے چھڑے ہے او دے اندر ہن میں قدم بھی رکھنا کچھ ہی بولو
ایتھے کوئی مولوی چندہ منگ لے عوام نو مصیبت بن جاندی ہے لو جی مولویاں دا کام ہی ہے وے مولوی ہن آئے درو چندے ہی منگدے رہندے نے لو جی مولویاں کول ہور کام کوئی نہیں اسی تانوں کہہ دئیے او فلاں کام مسجد دے پیسے دے دیو تسی آندے لو جی سارے انج دے نہیں مطلب تسی آکھو لاؤں ڈاڈا ہی فتویٰ دھر دیتا ہے کئیاں نو وچوں ہوندی ہے تکلیف لیکن سارے نہیں اللہ سانو دل دی وسعت عطا فرما اللہ ساڈے دل وڈے کر چھڑے اوے آمین کہہ دیو اللہ دل بھی وڈے کر دے ساڈی مسجد بھی وڈی کر چھڑے اونچی آمین آخ دل وڈا ہونا چاہیے دل نبی پاک دے صحابہ نے قرآن سنیا تے عمل کر کے دکھلایا سبحان اللہ کیڑا قرآن کیا ہے اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم قرآن دی سب تو ویکھو میں جڑی گل پہلا دسی ہے سب تو وڈی حفاظت اے وے قرآن نو جویں جناب سن لیا اوویں عمل بھی کرنا قرآن نو من کے بھی دکھلانا قرآن تے عمل کر کے بھی دکھلانا سبحان اللہ آئیے نا ذرا اس تو اگے چلیے نا اے قرآن کی ہے قرآن کیا ہے قرآن خدا دی قدرت دا کیسا انمول خزانہ ہے پھر کو سبحان اللہ یہ بڑا بڑا خزانہ ہے قرآن بہت بڑا خزانہ ہے قرآن خدا دی قدرت دا کیسا انمول خزانہ ہے ہویا نازل کملی والے تے ہویا نازل کملی والے تے جو نبیاں وچ یگانہ ہے ہویا نازل کملی والے تے جو نبیاں وچ یگانہ ہے جبریل قرآن لے آندا رہیا جبریل قرآن لے آندا رہیا خاراں وچ آ کے پڑھاندا رہیا خاراں وچ آ کے پڑھاندا رہیا میں پڑھیا نہیں کہ پیغمبر میں پڑھیا نہیں کہ پیغمبر رب کہندا پڑھیا جانا ہے میرے آقا علیہ السلام دے قرآن نازل ہو رہے اللہ پاک نے قرآن دے اندر اعلان فرمایا لا تحرک بھی لسانک لتعجل بھی ان علینا جمعہ و قرآن آمنہ دلال علیہ السلام جدوں جبریل ہوندے نا قرآن لے کے جدوں جبریل وحی لے کے نازل ہوندے نے نا میرے آقا علیہ السلام جبریل دے نال پڑھی جاندے نے میرے آقا جبریل دے پیچھے پیچھے جلدی نال پڑھی جاندے نے تے میرے اللہ نے قرآن نازل فرمایا لا تحرک بھی لسانک لتعجل بھی سونیا تو اپنی زبان نو حرکت نہ دیا کر پڑھن دی ضرورت نہیں اللہ جے پڑھا گا نہیں یاد کیویں ہوے گا اللہ فرماندے نے ان علینا جمعہ و قرآن سونے محبوبہ زبان نہ ہلایا کر جبریل پڑھی جائے گا تو سنی جائیں سننا تیرا کام ہے تیرے سینے دے اندر محفوظ کر دینا میں عرشاں دے رب دا کام ہے سونیا تو اینی تکلیف نہ اٹھایا کر تیری زبان بھی نہیں ہلنی چاہیے تو پڑھیا نہ کر سنی جایا کر میں تیرے سینے اندر قرآن نو محفوظ کر دیاں گا رب کعبہ دی قسم ہے قرآن محفوظ کتاب ہے جمیں رب نے نازل کیتی ہے جمیں وحی دے ذریعے جناب جبریل دے ذریعے میرے پیغمبر تے قرآن نازل ہوندا رہے آج تک قرآن دی زبر اندر زیر اندر پیش اندر شد اندر مد اندر ذرے دے برابر بھی فرق نہیں آ سکیا قرآن جی میں رب نے نازل کیتا ہے ان جی محفوظ ہے اور اچھی بولو قیامت تک محفوظ رہے گا دنیا بدل سکتی ہے قرآن نہیں بدل سکتا اچھی بولو قرآن بدل سکتا بدلے گا زمانہ لاکھ مگر
قرآن نہ بدلا جائے گا. بڑا قرآن بھی بدلے ہیں بڑا قرآن بدلے. ایک نا خلیفہ مامون گزرے ہے بڑا وڈا بادشاہ. او دے دور دا میں تانوں واقعہ سنانا ہے. انہاں دی مجلس لگی ہے. مامون جڑا خلیفہ سی بادشاہ بڑا نیک آدمی سی. قرآن والے دی بڑی محبت سی. اے دے دربار دے اندر اکثر جناب مجلس قائم ہوندی سی. لوگاں کولوں گل بات سندا ہے. اے مامون بادشاہ جیڑا نا اے لوگاں دے کولوں بڑے بڑے مسائل سندا ہے. مختلف قسم دے مسائل دے گفتگو ہوندی ہے. ایک دن ایک یہودی عالم آیا, یہودی بندہ آیا. اے جناب بڑا وڈا یہودیاں دا عالم بندہ ہے. اے نے جناب مامون بادشاہ دے دربار اندر آیا. اے دی گل بات سنی نا مامون بادشاہ نے بڑا حیران ہویا. اے تے بندہ یار بڑا دنا آدمی ہے, بڑا سیانا بندہ ہے. مامون بادشاہ نو کہنے لگا او یہودیا مسلمان ہو جا. کی ہو جا یار, تو تے بڑا سیانا بندہ, تیرے جا بندہ تے مسلمان ہونا چاہیے, مسلمان ہو جا. انہیں آکھیا نہیں جی نہیں, میں مسلمان نہیں ہو سکتا. انہیں آکھیا بھی تیری مرضی ہے, نہیں تے نہ صحیح. مجلس ختم ہوئی, یہودی چلا گیا. اگلا سال آیا, پھر یہ دربار اندر بڑی وڈی ایک مجلس قائم ہوئی. تے اوہی بندہ جن نے اسلام قبول کرن تو انکار کر دیتا ہے, آج مامون دے دربار اندر آیا تے مسلمان بن کے آیا. نبی پاک دی ختم نبوت بڑی جناب نے عظیم الشان گفتگو کیتی ہے, بڑی مدلل گفتگو پیا کردا ہے. مامون بادشاہ بڑا حیران ہویا. انہیں گفتگو مکمل کیتی نا مجلس ختم ہو جاندی ہے. تے مامون بادشاہ دا ایک گل تے دس نظر آ, تو اوہی ہے نا جن نے پچھلے سال مسلمان ہون تو انکار کیتا سی. جی میں اوہی بندہ. تے پھر ہون مسلمان کیویں ہو گیا بھئی, بڑی عجیب گل ہے. میں حیران ہو گیا, ہون تو مسلمان ہو گیا, وجہ کی بنی ہے؟ انہیں آکھیا اے دی ایک وجہ آندہ میں اسلام تے تحقیق کرن لگا. میں تحقیق کرنے شروع کر دیتی ہے. آندہ میں تورات دا نسخہ لیا, او دے اندر جناب تبدیلی کی تھی. میں ایک تورات دے 3 نسخے بنا لے, ہر نسخے دے اندر میں فرق پا دیتا ہے, میں تبدیلی کر دیتی ہے. ہر نسخہ جڑا ایک دوجے نسخے نال نہیں ملدا, تینے نسخے بڑے مختلف میں لکھے, میں تحریف کی تھی, تبدیلی کی تھی. میں یہودیاں نو بلایا, میں کیا تینے نسخے لے جاؤ. اونا پکڑے تے لے گئے, انہوں مان لیا, او دے عمل کرن لگ پہ. میں بڑا حیران ہویا. دوسرے دن پھر آندہ میں انجیل دے 3 نسخے بنائے, ہر نسخہ ایک دوسرے نال نہیں ملدا. 3 نسخیاں دے اندر مختلف میں تبدیلیاں کیتیاں. میں عیسائیاں نو بلایا, انہاں نو دے چھڑے, لے گئے, انہاں بھی قبول کر لے 3 نسخے. آندہ میں قرآن لیا, میں قرآن دے اندر فرق پایا, قرآن دے اندر میں تبدیلی کر کے 3 نسخے بنائے. مسلمان ایک عالم دین میں بلایا, میں کہا تو اڈا قرآن پکڑ لو. انہیں قرآن دا ایک نسخہ پکڑیا, انہیں او دی تلاوت کی تھی, وچ فرق نظر آیا, انہیں پرا رکھ دیتا. دوسرا نسخہ پکڑیا, او دے اندر بھی فرق آیا, انہیں پیچھے رکھ دیتا. تیسرا نسخہ پکڑیا, انہیں انہوں پڑھیا, او دے وچ بھی فرق آیا. انہیں آکھیا 3 نسخے منوں قبول نہیں. کیوں؟ اے دی اندر تو تبدیلی کی تھی ہے, اے دی اندر تو جناب تحریف کی تھی ہے, رد و بدل کیتا ہے. لہذا جی دے اندر رد و بدل ہوئے, اسی انہوں قرآن من دے. آندہ اینی گل ہوئی. میں بڑا حیران ہویا. وہ تورات والے تورات لے گئے, انجیل والے انجیل لے گئے, قرآن والے نے اے دی اندر تبدیلی انہوں ذرہ برابر بھی گوارا نہیں کیتا. اے دا مطلب ہے وہ قرآن سچی کتاب ہے, نبی پاک سچے نبی نے. اسے ویلے میں کلمہ پڑھ لیا تے مسلمان بن گیا. پتہ ہے چلیا قرآن وچ کوئی بندہ تبدیلی کر سکدا؟ اچھی بولو, قرآن دے اندر کوئی تبدیلی کر سکدا؟ قرآن محفوظ کتاب ہے. اللہ فرما دے نے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ. انہوں اسا نازل بھی آپ کی تر, ایدی حفاظت بھی اسی آپ کرانگے. سبحان اللہ. قرآن منزل من اللہ ہے, ایدی اندر جناب کوئی تبدیلی نہیں کر سکتا, ایدی اندر کوئی رد و بدل نہیں کر سکتا. میں نے یاد آیا حجاج بن یوسف بڑا وڈا اے بھی ایک بادشاہ گزرے ہے, اور بڑا ظالم قسم دا بادشاہ سی.
لیکن نہ یہ کلو رب نے ایک کام بڑا آلہ لیا ہے. وہ کام کی ہے؟ قرآن پاک تے عراب جڑے نا عراب وہ حجاج بن یوسف نے لگائے ہیں. یعنی ساڈے جیسے جڑے غیر عربی لوگ نے جڑے عربی نو نہیں جان دے، اسی بغیر اعراب تو یعنی زبراں زیراں تو بغیر کوئی ساڈے سامنے قرآن دا نسخہ لے آ کے رکھے تے دسواں والا اسی پڑھ لیں گے. بولو تو صحیح. تسی این چپ کر کے بیٹھ جائے تسی ساری حافظ ہو تے قاری ہو ہیں جی تانوں ساری سمجھ ہے. بغیر اعراب تو اسی قرآن پڑھ سکدے نہیں کیونکہ اسی عربی دان نہیں. جڑے عربی دان لوگ نے بغیر زبراں زیراں تو پڑھ لیندے نے انہاں واسطے کوئی مسئلہ نہیں کیونکہ انہاں دی زبان ہی عربی. حجاج بن یوسف نے قرآن پاک تے اعراب لگائے نے. جدوں قرآن تے اعراب لگا رہے ہیں یہودیاں دا ایک وفد آیا حجاج بن یوسف کو. گل سنن والی جے توجہ نہ سنیا جے. حجاج بن یوسف کو جناب یہودیاں دا گروہ آیا، جماعت آئی، آ کے کہنے لگے حجاج تسی قرآن دے اتے اعراب پہلان دیو، ساڈا ہے تواڈے اگے مطالبہ ہے، اسی درخواست لے کے آئے ہیں. انہیں آکھیا دسو کی درخواست لے کے آئے ہو؟ آخے جی جڑا اللہ پاک نے قرآن پاک دے اندر حضرت موسیٰ دا تے خضر دا واقعہ جڑا بیان فرمایا نا او دے اندر اے ہوندا ہے کہ جناب موسیٰ تے جناب خضر چل دیاں دوران سفر ایک جناب بستی دے اندر گیا. بھوک بڑی لگی ہے نبیاں نو، بھوک بڑی لگی ہے جناب موسیٰ نو تے جناب خضر نو. جا کے بستی والیاں دے کولوں انہاں نے کھانا منگیا تے بستی والیاں نے نبیاں نو کھانا دین تو اچھی بولو مہمان دی مہمان نوازی کرنی. اچھی بولو. کئیاں دے گھر پرونے آ جان تے بن مصیبت جاندی ہے. لے بھئی کی کریے ہیں؟ ایک پرونا آ گیا 1000 دا نوٹ او پہ آئی. مہنگائی جو ہوئی بھائی، مہنگائی دا دور ہے. نہ انہاں بستی والیاں نے حضرت موسیٰ اور خضر دی مہمان نوازی تو انکار کر چھڑیا. قرآن آندہ فَأَبَوْا أَن يُزَيِّفُوهُمَا. انہاں بستی والے انکار کر دیتا نبی موسیٰ دی تے خضر دی مہمان نوازی تو فَأَبَوْا أَن يُزَيِّفُوهُمَا. انہاں انکار کر دیتا انہاں دونوں دی جناب مہمان نوازی تو. تے اے یہودی آندے نے جڑے او بستی والے لوگ سن ساڈے وڈے سن ساڈے. تے آج بھی جدوں لوکی گل سوندے نے ساڈے دے تان تے ملامت کردے نے جاو تواڈے وڈیاں نے موسیٰ تے خضر نو کھانا بھی نہیں سی کھلایا. ساڈے واسطے ڈوب کے مرن دا مقام ہے جو سانو لوکی یہ تانا دیندے نے. تے اے حجاج بن یوسف ساڈی درخواست ہے مطالبہ اے وے ساڈے واسطے تھوڑی جی تبدیلی. یہ جو لفظ ہے نا فَأَبَوْا یہ دا معنی ہے انہاں انکار کر چھڑیا. تے آنے میں ساڈی خاطر صرف 2 نکتے بدا دے. اے جڑا بے دا نکتہ تھلوں ختم کر دے اتے تے دن 2 نکتے پا دے پھر لفظ بن جانا ہے فَأَبَوْا دی بجائے کی بن جانا ہے فَأَتَوْا. اے دا معنی اے بھی انہاں نے نبی موسیٰ تے خضر دی مہمان نوازی کر دیتی. اور ویکھو فرق کنا کو پہ گیا، معنی دا کنا فرق آ گیا. ابو دا معنی انکار کر دیتا، اتو دا معنی انہاں کھانا کھلا دیتا. آندے نے چل 2 نکتے اتے پا دے تھلوں بے دا نکتہ مٹا دے. تیرا کی جانے بھی تو صرف 2 نکتے ہی دے ودانے نے اور کی جانے. حجاج بن یوسف نے جدو گل سنی نہ چہرہ غصے نہ سرخ ہو گیا، بڑا جناب غصہ آیا. آندہ ہے او ظالموں کیا تساں قرآن دی ایت نہیں پڑھی اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّکْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ. اللہ نے قرآن دی حفاظت دا ذمہ آپ اٹھایا ہے. میں قرآن دے نقطیاں دے اندر فرق پا کے اپنے آپ نو عذاب دیتا جناب دعوت عذاب نو نہیں دینا چاہتا کیونکہ دی حفاظت دا ذمہ خود رب ذوالجلال لے رہا. سبحان اللہ. میرے بھائی اور میرے برادر بتائے چلے حجاج بن یوسف جیسا عظیم بادشاہ ہوئے، ظالم بادشاہ ہوئے، وہ بھی قرآن دے نقطے بدل سکیا
قرآن دے نقطے نہیں بدل سکیا انا نحنو نزلنا الذکر و انا لہو لحافظ قرآن دی حفاظت دا ذمہ اللہ دے کول ہے میرے بھائی اور میرے برادر گل ذرا سنیا جے دھیان نال میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد کہہ دیو صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے رب نے قرآن نازل فرمایا نا آئیے ذرا سمجھیے دھیان دینا اے قرآن بڑی اعلیٰ کتاب محفوظ کتاب کائنات دے اندر کوئی بڑے تو بڑا آ جائے بڑے تو بڑی طاقت آ جائے اس قرآن نو مٹان دی کوشش کرے مٹ نہیں سکدا اے بر صغیر دے اندر جدو انگریز آیا اے جڑے بزرگ چٹیاں داڑیاں والے ساڑھے سامنے بزرگ بیٹھے نے چٹیاں والاں والے اکثریت انہاں وچوں جان دے نے خاص کر کے جڑے پاکستان بنن تو پہلا دے لوگ نے انہوں نے اس بات دا علم ہے بر صغیر دے وچوں انگریز دے نسن دی وجہ کی ہے میں دسنا بر صغیر وچوں انگریز کیوں نسیا ہے بر صغیر اندر جدو انگریز دی حکومت سی انہاں اعلان کیتا انہاں کیا مسلمان جڑے نے بڑے پختہ ایمان والے نے بڑے پختہ انہاں دے دل نے بڑے مضبوط دل نے جناب سخت دل نے انہاں کیا انہاں مسلمانوں نو ختم کیتا جائے انہاں دے دلاں وچوں ایمان کڈھیا جائے انہاں کیا دا طریقہ کیے کسے مشورہ دیتا جے مسلمانوں نو شکست دینی جے تے قرآن نو ختم کر دیو قرآن نو مٹا دیو معاذ اللہ انہاں کیا گل تے صحیح ہے انہاں دے نزدیک نظریہ انہاں دا اے سی وہ آندے سن سب تو وڈی فساد دی جڑ اے قرآن ہے معاذ اللہ انہاں قرآن جلاؤ تحریک دا اعلان کر دیتا قرآن مٹھاؤ تحریک چل گئی انگریزاں نے سارے علاقے دے وچوں قرآن نو جمع کرنا شروع کر دیتا جتوں بھی قرآن لبے انہاں جلانا شروع کر دیتا معاذ اللہ انہاں کیا قرآن نو جلا دیتا جائے قرآن نو ختم کر دیتا جائے بڑی تعداد اندر انہاں انگریزاں ظالماں بدبختاں نے قرآن دے نسخے جلائے نے انہاں قرآن دے جناب اور نظریات تشکیتا معاذ اللہ او اپنے اللہ مطمئن ہو گیا ہن قرآن ختم ہو گیا معاذ اللہ قرآن مٹ گئے ہن مسلمان بھی خود بخود مٹ جان گے بڑے مطمئن ہو کے بہ گئے تھوڑے دن ہی گزرے ایک انگریز دلی دی مسجد کولوں دی گزریا تے انہوں قرآن پڑھن دی آواز آ گئی ہے دلی دی مسجد کولوں گزردے پہ انہوں اندروں قرآن پڑھن دی آواز آئی رک گیا مسجد اندر داخل ہویا انہیں لوگاں نو پوچھیا وہ آواز کا دیئے انہاں کیا قرآن پڑھن دی آواز آ رہی ہے انہیں کیا ساتھ قرآن سارے جلا دیتے نے ختم کر دیتے نے پھر اے جناب قرآن کتوں پڑھ دے پہ لے آؤ میں ویکھاں کدھے تو ویکھ کے قرآن پڑھ دے انہاں کیا ظالمہ ویکھنا کیا پڑھن والا تے اکھاں تو اونجی نبینا ہے اونجی نبینا بندہ تو کی ویکھنے وہ یہ نبینا بندہ قرآن پہ پڑھ دے لے آؤ انہیں ویکھیا واقعی نبینا بندہ فر قرآن پہ پڑھ دے ایتھوں حیران ہویا گیا اپنے ساتھیاں کو انہاں کیا ظالمو جو مرضی کر لو قرآن نو تسی مٹا سکدے اور قرآن دے نسخے تے تساں جلا دے جڑے اینا دے سینیاں دے وچ قرآن ہے انہوں کمیں مٹاؤ گے اللہ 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 نظرہ قرآن سن لے میرے بھائی اور میرے برادر قرآن کی چیز ہے قرآن کیا چیز ہے اللہ ذوالجلال دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ پاک نے قرآن نازل فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ میں صدقے قرآن دے کاری تو قرآن دی محفل پیاری تو یہ قرآن میں صدقے قرآن دے کاری تو قرآن دی میں اوہ اپنے بچیاں نو قرآن دا کاری بنا لو جے اپنی آخرت سنوارنی جے
لوکی اپنے بچیاں نے انجینئر بنا رہے ہیں، ڈاکٹر بنا رہے ہیں، پائلٹ بنا رہے ہیں۔ او اے تہاڈا علم بچیاں دا دنیا تے رہے گا، تہاڈے مرن تو بعد انہاں دی ڈاکٹری دا تہانوں فائدہ ہے۔ اچھی بولو۔ تے جے مرن دے بعد کام ہونا ہے تہاڈے پتراں دی قرآن دی تعلیم نے کام ہونا ہے۔ پڑھایا کرو اپنے بچیاں نو قرآن۔ جے کسے نو آکھو اپنے بالاں نو مولوی بنا دے، لے میں مولوی بنا کے بالاں نو بھکھیاں مارنے، کیوں جی انجی ہے کہ نہیں؟ جے مولوی بن گیا تے کھائے گا کتھوں؟ ہے بڑی بڑی گل جے۔ لو جے مولوی بن گیا کھائے گا کتھوں؟ تے جے مولوی کھان لگ پن تے پھر گیا مولوی بڑا کھاندے نے یار، بھئی لو آندے نے مولوی بناواں گے تے کھائے گا کتھوں؟ تے جے مولوی کھان لگ پن تے پھر کی آندے مولوی بڑا کھاندے نے۔ پھر اے بھی بڑی تکلیف ہوندی ہے، مولوی بڑا کھاندے نے۔ اور کسے ایک گل تے رہو یار، کسے ایک گل تے رہو، کدی آندے مولوی بناواں گے تے کھائے گا کتھوں؟ تے نالے آندے مولوی بڑا کھاندے نے، واقعی بڑا کھاندے نے۔ مولوی دو دو تے نالے چوپڑیاں، اللہ دے فضل و رحمت نال مولویاں دی خدمتاں بڑے لوگ کردے نے، تسی سڑنے تے پیا سڑو۔ مولویاں دے دشمن بھی بڑے ہیں، مولوی بڑا کھاندے نے بھائی، بلے بلے بلے۔ اللہ پاک نے انشاءاللہ مولویاں نو کھواندے ہی رہنا ہے، او انشاءاللہ۔ او بھائی جے تانوں سارا تسی آپ ہی اپنے بچیاں نو مولوی بنا لو، چلو تواڈے بھی کھائی جان گے ہیں۔ میرے بھائیو ذرا سنیا جے دھیان نال، میرے او تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا نے قرآن دے کاری دی عظمت بڑی بیان فرمائی ہے۔ ہن سنیا ذرا دھیان نال، میں صدقے قرآن دے کاری تو، قرآن دی محفل پیاری تو، ایتھے رحمت رب دی وس دی ہے، ایتھے رحمت رب دی وس دی ہے، اے آلائے دنیا ساری تو، ایتھے رحمت رب دی وس دی ہے، اے آلائے دنیا ساری تو، قرآن جتھے پڑھیا جاوے اوتھے رحمت فر فر پئی آوے، جماعت فرشتیاں دی آوے، او یاد خدا خود فرماوے، کیا شان تے عظمت محفل دی، او میں صدقے نور بارش انواری تو، میں صدقے قرآن دے کاری تو، قرآن دی محفل پیاری تو۔ جتھے قرآن پڑھیا جائے خدا دی قسم تے محفل بھی بڑی پیاری ہے، اوتھے تے رب دے فرشتے بھی آوندے نے۔ ہن آئیے ذرا آخر دے اندر میں اس بات دا بھی اظہار کر دیاں، سویڈن دے اندر جنہ ظالماں نے قرآن پاک نو جلایا ہے، انہاں آکھیا جساں بڑا وڈا مارکا مار لیا ہے، اور ظالماں تساں کی کھٹیا قرآن نو جلا کے، تساں کی کھٹیا قرآن دی توہین کر کے۔ سویڈن دے اندر اکثریت یہودیاں دی رہندی ہے یا اکثریت عیسائیاں دی رہندی ہے۔ میں ایتھے پیغام دینا چاہنا، اوے سویڈن دے او یہودیو، سویڈن دے او عیسائیو، تہاڈی عقل ماری گئی ہے، او بدبختو تہانوں اینا خیال نہیں آیا۔ قرآن پاک دے اندر اللہ پاک نے حضرت موسیٰ علیہ السلام دا نام لے کے انہاں دا ذکر کیتا ہے۔ یہودی حضرت موسیٰ نو منن والے نے، قرآن پاک دے اندر اللہ پاک نے حضرت موسیٰ دا ذکر 131 مرتبہ کیتا ہے۔ عیسائیو تہاڈی عقل ماری گئی ہے، تہانوں نہیں پتا، تسی عیسیٰ علیہ السلام نو من دے ہو۔ قرآن پاک دے اندر اللہ پاک نے حضرت عیسیٰ علیہ السلام دا 5 مرتبہ نام لیا ہے، حضرت مریم علیہ السلام دا 31 مرتبہ نام لیا ہے۔ اور یہودیو تہانوں نہیں پتا، تہاڈی کتاب تورات دا ذکر قرآن پاک اندر اللہ پاک نے 16 مرتبہ کیتا ہے۔ عیسائیو تہاڈی کتاب انجیل دا ذکر اللہ پاک نے قرآن کریم دے اندر 12 مرتبہ کیتا ہے۔ تساں نبی پاک تے نازل ہون والے قرآن نو جناب جلا کے اپنے پیغمبر موسیٰ دی توہین کیتی ہے، تساں اپنے پیغمبر عیسیٰ دی توہین کیتی ہے، بی بی مریم دی توہین کیتی ہے، تساں قرآن جلا کے جناب اپنی تورات دی توہین کیتی ہے، انجیل دی توہین کیتی ہے۔ میرا اعلان اے ہے، جس بندے نے قرآن جلایا ہے او
دے جلان تے بھی لعنت، او دے جمن تے بھی لعنت، او دے پیدا ہون تے بھی لعنت، جس دن مرے گا او دے مرن تے بھی لعنت ہے، تینوں جناب مشورہ دین والے تے بھی لعنت، تیری اس حرکت تے خوش ہون والے تے بھی لعنت، تیری عدالت دے ججاں تے بھی لعنت، تیری حکومت تے بھی لعنت۔ رب کعبہ دی قسم ہے، قرآن آج بھی عزت والا ہے، قیامت تک قرآن عزت والا رہے گا۔ کوئی انشاءاللہ جنیوں مرضی توہین نہ کر لو، قرآن نو اے دے نال فرق پینا، اچھی بولو قرآن نو اے دے نال کی فرق پینا بھائی؟ قرآن انشاءاللہ عزت والی کتاب ہے، انشاءاللہ عزت والی کتاب رہے گی، جو مرضی تسی کر لو انشاءاللہ قرآن دی عظمت دے اندر وعدہ ہی ہونا ہے، انشاءاللہ قرآن دی عظمت وعدی رہے گی۔ سن لو دھیان نال، میرے اتھاڑے پاک پیغمبر جناب محمد، آخری گل میں سنا لگا، بڑی پیاری گل سنیا دھیان نال۔ اللہ پاک نے نبی پاک تے قرآن نازل فرمایا، اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّکْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ آئیے ذرا سنیے دھیان نال، حرمت قرآن پر جان بھی قربان ہے۔ ساڑیاں جاننا قربان ہے نے کہ نہیں؟ چی بولو، اسی اپنے قرآن تو جان قربان کرنے واسطے تیار ہیں انشاءاللہ۔ حرمت قرآن پر جان بھی قربان ہے۔ بھائی عمران پاشا صاحب ماشاءاللہ مسکت تو تشریف لے آئے نے، بڑی محبت ہے، بڑے پیار نال تشریف لے آؤندے نے، اللہ پاک انہاں دا انہاں قبول فرمائے۔ سنیا جا دھیان نال پاشا صاحب بڑے شوق نال جناب اشعار سندے نے، حرمت قرآن پر جان بھی قربان ہے، میرا فقط عقیدہ نہیں، میرا فقط عقیدہ نہیں، ہر مسلم دا ایمان ہے، حرمت قرآن پر جان بھی قربان ہے۔ اساں قرآن اتاریا لوگوں، رب خود فرمایا، اساں قرآن اتاریا لوگوں، رب نے خود فرمایا، بڑی محفوظ حفاظت اس دی رب نے ذمہ اٹھایا، پاک کلام اتارن والا، پاک کلام اتارن والا حافظ تے نگہبان ہے، حرمت قرآن پر جان بھی قربان ہے۔ عظمت شان مقام کی دساں جو جو سینے لا گئے، عظمت شان مقام کی دساں جو جو سینے لا گئے، قسم خدا دی ویکھیا جگ نے، قسم خدا دی ویکھیا جگ نے، دنیا تے او چھا گئے۔ عمر صدیق تے چوتھا، عمر صدیق تے چوتھا یارو ناشر قرآن ہے، حرمت قرآن پر جان بھی قربان ہے۔ بڑی پیاری ذرا گا سنیا جے، عزت مال تے جان اولاداں قرآن تو گھول گھما گئے، عزت مال قرآن تے، عزت مال تے جان اولاداں قرآن تو گھول گھما گئے، خون دا آخری قطرہ اے دی حرمت تو بہا دیاں گے، بڑھے بچے بہنا ماما، بڑھے بچے بہنا ماما، ہر ایک دا اعلان ہے، حرمت قرآن پر جان بھی قربان ہے۔ کٹ مرنا حرمت قرآن تو، کٹ مرنا حرمت قرآن تو، ہر مسلم دا نظریہ ہے، گستاخ قرآن نو ٹنگ دیاں گے۔ او انشاءاللہ اللہ دے فضل نال اسی زندہ ہیں انشاءاللہ۔ سنو ذرا دھیان نال، کٹ مرنا حرمت قرآن تو ہر مسلم دا نظریہ ہے، گستاخ قرآن نو ٹنگ دیاں گے، اسی کیتا خوب تحیہ ہے، وڈا کتا کنجر لانتی، وڈا کتا کنجر لانتی، سویڈن دا شیطان ہے، حرمت قرآن تے جان بھی قربان ہے۔ اللہ پاک لو دعا ہے، اللہ ساڑھے سینے دے اندر صحیح معنی اندر قرآن دی محبت نو پیدا فرما دے وے، اور قرآن دے دشمنوں نو اللہ پاک تباہ و برباد کر چھڑے۔ آخر دعوانا ان الحمدللہ۔